اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه. برادران اسلام، میرے مسلمان بھائیوں، مبارک ساتھیوں، محبوب دوستوں، اللہ کریم نے سورہ کہف دی آخری آیات دے اندر ایماندار لوگوں دی مہمانی دا تذکرہ بھی کیتا ہے اور اپنی تعریف، اپنا تعارف بھی کرایا ہے اور محمد الرسول اللہ دا تعارف بھی کرایا ہے. اس تو بعد اللہ کریم نے انسان اپنی طرف متوجہ کردے ہوئے فرمایا کہ جس بندے نو اپنے رب دی ملاقات دا شوق ہے، میں اپنے رب دے سامنے اس حالت دے اندر جاواں کہ میرا رب میرا استقبال کرائے، فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا، وہ نیک عمل بھی کرے، وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا، تے اللہ دے بندے دے وچوں کسے نو بھی اپنے رب دا شریک نہ کرے. خالدین فیہا، جنت دے اندر ہمیشہ رہنس، لا یبغون عنہا حولا، کدی ایندی تمنا ہی نہیں ہونی کہ میں اس جگہ تو کسی اور پاسے چلا جاؤں. اور یہ جنت ایماندار بندے نو اللہ نے نزلاً مہمان نوازی دے طور تے عطا کرنی. اللہ نے جنت دے اندر دسترخوان لاؤنا ہے، نزلاً من غفور الرحیم. تیرے میرے دسترخوان دے اتے فرق ہوتا ہے. مالدار دا دسترخوان اگے، اس تو درمیانے طبقے دا دسترخوان پیچھے، بہت غریبے دا دسترخوان کسی اور پاسے. یعنی مالدار دا دسترخوان بیڈ روم دے اندر متوسط درجے دا برآمدے چار پائیاں دے ہوتے، تے غریب لوگ سہنے انہیں ہوندہ کہ نہیں. لیکن اللہ کریم دا جرا دسترخوان ہونا ہے نا، نزلا من غفور الرحیم، اللہ کرے اللہ نصیب کر دے. فرض نماز تو بعد دعا دی قبولیت دا وقت ہوتا ہے. آمین انہیں کر دیو جی میں کسے کو ڈرے ہوئے ہو، اونچی آواز نہ لاکھ، دل دے اندرو آواز نکلے تاکہ اللہ دے ہاں اے جا کے تے ان دے دروازے تے دستک دے دے. اللہ تیرے بندے آکھے آئے آمین. اس واسطے اللہ اعلان کر دے اس وقت فجر دی نماز تو پہلے فجر لے اللہ اعلان کر دے حل میں مستغفر، ہے کوئی میں اللہ کو منگن والا، بخشش منگن والا، استغفر لہو، میں اللہ آپ کو معاف کرنا ہے. خدا دی قسم باپ روس جاوے، ماں روس جاوے، استاد روس جاوے، پیر روس جاوے، باپ روسے نا تے تھوڑا جہاں وقت لگتا ہے منے دیا. ماں روسے تھوڑی جی منت کرنی پوندی ہے، کسے نو نال لے کے مرنا پوندا ہے. استاد روس جاوے تا کسے کلاس فیل دوست دی حمایت کرنی پوندی ہے. پیر روس جاوے تا جب تک وہ جن کوئی شہر نہ جاوے اوتے ہی تو وہ منیندہ ہی نہیں. یہ تو بڑا مطام ہویا. لیکن اللہ کریم دی ذات یہ ہے کہ اللہ کریم نہ باپ دس دے بھئی میں روسیاں تے ان کر کے مناؤنا ہی، نہ ماں دسیا ہے بھئی میں روس جاواں تے ان کر کے مناؤنا ہی، نہ استاد آکھیا ہے میں روس جاواں تے ان کر کے مناؤنا ہی، نہ پیر آکھیا ہے، کسے بھی نہیں آکھیا. رب دستا ہے بھئی میں روساں تے ود ان کر کے مناؤنا ہی. اللہ
تے بس رب دے دسی ہوئی گل دے اوتے بندہ عمل کرے اللہ منی منج بھی ڈھل نہیں کرے اللہ اکبر اللہ دے دسترخوان دے اوتے ایک کوئی دسترخوان لگنا ہے درجات ہونے مراتب ہونے لیکن دسترخوان دے اوتے جڑے دسترخوان تے صدیق بیٹھا ہے اسے دسترخوان تے بلال بنائی جس دسترخوان دے اوتے عمر بنائے اسے دسترخوان تے ابو ہریرہ ہونائی اسے دسترخوان دے اوتے سارے ایمان والے ہونے تے اللہ دے پیارے پیغمبر نے فرمایا ہے اللہ کریم نعمتیں دے اتنے ڈھگ لا دیونن کہ بندہ جنت دے اندر رہ کے انعامات ہی انعامات خوشی ہی خوشی ہے سکون ہی سکون ہے اطمینان ہی اطمینان ہے ان دے ہون دے باوجود اللہ کریم اپنے سارے پردے ہٹا کے تے اپنا دیدار کرامنے انہوں آدھے دیدار رحمان ہونے کہ ہونے ہاں دیدار رحمان اللہ دا دیدار ہونے اللہ دے پیارے پیغمبر نے فرمائے اللہ ان طاقت دیونی ہے جنت دے اندر اکھاں دے اندر جی میں تسی 24 دا چاند ویندے ہو اپنے رب نو نہیں ویکھ سو گے اللہ اکبر اللہ نصیب کر دے اللہ نصیب کر دے وے او دے تو پہلے اللہ نے ایک شرط لئی ہے وہ سن لو فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات اے ایمان والو اللہ دی جنت دے اندر رب دی مہمان نوازی واسطے میں اللہ کریم تانوں ایک کم دسن لگا اونوں توجہ دے نال سن کے اندے اتے عمل کر لو میں رب تانوں اپنا مہمان بنا لینا ہی رب دی مہمانی سکھیے اور تو سکھیے ان الذین آمنوا بے شک وہ لوگ آمنوا جڑے ایمان لے آئے ایمان لے آمن دے بعد نماز نہیں پڑھتا میں ایماندار ہوں روزہ نہیں رکھتا میں ایماندار ہوں حلال نہیں کھا رہا میں ایماندار ہوں سچ نہیں پیا بلیندا میں تاوی مومن اللہ اکبر دوسرے نال والے محلے دار دیوار نال پڑوسی دی عزت نو ہلکے کتیار ودا ویدے تاوی ایماندار کسے دی عزت نہیں محفوظ تاوی ایماندار نام یا نا یاد رکھیا ہے اوے ایمان والو جیڑا ایمان مینوں دنیا دے اتے رب دی بغاوت نہیں روک سکدا پیا ہاں تے میں ایماندار پر رب دی بغاوت تو باز نہیں آ رہا اللہ دے گھر جیڑا ایمان مینوں نہیں آون دیندا جیڑا ایمان دے دعوے ہون نال میں حرام تو نہیں پیا بچ سکدا یاد رکھی او ایمان قیامت والے جاڑے جنت بھی نہیں لے جا سکدا جنت کیڑا ایمان لے جانا ہے ان الذین آمنوا وعملوا الصالحات ایمان تو بعد اعمال صالحہ دی عادت بڑا ایمان تو بعد نماز بھی مومن تے فرض ہے ایمان تو بعد روزہ بھی مومن تے فرض ہے ایمان تو بعد حج بھی ایماندار بندے مالدار تے فرض ہے ایمان دے بعد حلال کھا حرام نہ کھا ایمان دے بعد سچ بول جھوٹ نہ بول امام الانبیاء نے فرمایا الایمان والکذب لا یجتمعان فی قلب واحد اے میاں ایک دل دے اندر دو چیزاں کداں بھی جمع نہیں ہو سکتیاں تیرے دل دے اندر ایمان آئے ایمان دے آمن دے بعد وقت تو آنکھیں کے نال جھوٹ ہی رہ جاوے انج نہیں ہوتا میں ایک کمرے دے اندر ایک چراغ خانے دے اندر چراغ بھی ہووے تے اندھیرا بھی ہووے
انج نہیں ہو سکدا کمرے دے اندر لائٹ بھی جل رہی ہوے تے اندھیرا بھی ہوے انج نہیں ہو سکدا تو دل والے کمرے دے اندر ایمان والی نورانیت نو بھی لے آ وت آ کے کفر دا اندھیرا بھی رہ جاوے انج بھی نہیں ہونا اگر کفر دا اندھیرا آیا تے ایمان کوئی نہیں رہنا جے ایمان دی نورانیت آ گئی تے وت کفر دا اندھیرا کوئی نہیں ہونا فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا جدن تو ایمان لے آ کے ایماندار بڑھ کے وت اچھے عملاں دی عادت بڑھا لینا اون دے بعد اللہ فرماندن کانت لہم میں اللہ نے انہاں لوگاں واسطے جنات الفردوس جنت فردوس بنائے امام الانبیاء نے فرمائے جدن بھی اپنے رب کو سوال کیتا کرو جنت الفردوس دا سوال کیتا کر آخیا کر اللہم انا نسألک الجنت الفردوس اللہ تیرے کو جنت فردوس دا سوال کر دیاں یاد رکھ جنت الفردوس او مقام ہے جن دی چھت اللہ دا عرش ہے جن دی چھت کیا ہے اللہ دا عرش اللہ اکبر ہاں جی نوزلن مہمان نوازی ہونی دسترخوان بچھا ہویا ہونے تے جلے ویلے اللہ دا دسترخوان لگا پیا ہوئے وقت اس دسترخوان تو اٹھن دا دل اس مقام دے اتے ران واسطے خالدین فیہا دنیا دے اتے بندہ چاہتا ہے میرا پڑوسی بھی چنگا ہوئے چاہتے ہو کہ نہیں میرا پڑوسی بھی چنگا ہوئے اے بھی بندے دی خواہش میرے گھر دے اندر سکون ہوئے اے بھی بندے دی خواہش میرا کھانا پینا بھی اچھا ہوئے اے بھی بندے دی خواہش لیکن اے تریے چیزاں دنیا دے اتے تریے بیک وقت کٹھیاں ہو جاویں اے بڑا مشکل ہے پڑوسی چنگے تے گھر دے اندر سکون جے گھر دے اندر سکون ہے توت روزی روٹی دماش اللہ قلیل بہو کم ہی ہو جیاں ہوندے لیکن جنت دے اندر پڑوسی بھی چنگا گھر دے اندر ماحول بھی پاک تے کھانا پینا بھی ہونا ہے اللہ کریم فرماندے ان للمتقین مفازا حدائق وعنابا وکواعب اترابا وکأسا دہاقا قربان جاواں قرآن تیرے انداز تو رب دی رحمت تو صدقے جاواں اللہ کریم نے کیوں جی انداز اپنایا ہے فرمایا وکأسا دہاقا چھلکتے ہوئے بٹی دے پیالے ہونے اے بندے دی تمنا ہے نا تیرے میرے گھر دے اندر مثال نال مسئلہ گل سمجھ آویندی ہے تیرے میرے گھر دے اندر جن کوئی چنگی شے پک جاوے یا محلے والے دے گھروں کوئی چنگی شے آ جاوے وا تونوں بندہ وے دے تے دل دے اندر تمنا ہوندی ہے اے برتن تھوڑا جہا بھریا ہویا ہوندی ہے کہ نہیں اے تھوڑا جہا گلاس اتو پورا ہوندا اے برتن بھریا ہویا رب العالمین نے تیرے میرے مزاج دا خیال کی دئی فرمایا وکأسا دہاقا او پیالے ایو جے آپ خورے او جنت دے گلاس او جنت دے پیالے نوڑن سبحان اللہ کأسا دہاقا تیرے دل دے اندر جو خیال آمڑانا کہ او بھرے ہوئے ہومڑن اللہ نے پہلے دس دیتا ہے کہ او چھلک دے ہوئے ہو سے او وٹین دے ہوئے ہومڑن او بھرے ہوئے پیالے ہومڑن اللہ اکبر خالدین فیہا لا یبغون عنہا حولا ودہن دے وچ اتنا مزہ ہونا ہے اتنا سکون ہونا ہے کیونکہ پڑوسی بھی چنگے گھر دا ماحول بھی چنگے تے کھانا پینا بھی
چنگے میاں پوچھ دین نہ لوگ یار اتھو تے محلہ چھوڑے آئی اس محلے دا سنا آدھے یار بڑا بہترین محلہ ملے آئے بندے بھی بڑے اچھے لوگ بھی لگ گئے روزی روٹی بھی بڑی اچھی ملتی پئی ہے جناب اعلیٰ گھر دا ماحول بھی بڑا سونا ہے ہن وقت کے پروگرام میں آدھے ہن زندگی اتھے ہی چنگی ہے ہن زندگی کیا ہے اتھے ہی چنگی ہے خالدین فیہا لا یبغون عنہا حولا تے جنت دے اندر تے تریے چیزاں مل گئی ہیں دیدار رحمان بھی ہونا ہے ایک حدیث دی گل یاد آ گئی سنا دیاں وقت تک تھوڑا ہوتا ہے حضرت ربیہ صحابی رسول تہجد دا وقت صحابہ دی تمنا بیکھو تہجد دا وقت اللہ دے پیارے پیغمبر اپنے گھروں باہر نکلے دروازے تے ویکھیا نے ایک بندہ انہیں کبڑا ہو کے بیٹھا ہے معلوم ہوتا ہے کوئی شے لکائی ہوئی ہے اللہ دے پیارے پیغمبر نے سلام کیتا ہے حضرت ربیہ نے جواب دیتا ہے جواب دیون دے بعد اللہ دے پیارے پیغمبر نے پوچھا ہے ربیہ اے وقت نہیں اس وقت کوئی خاص وجہ اللہ دے رسول دا صحابی آدھے گل سن تیرا ایمان تازہ ہوئے صحابی رسول آدھے یا رسول اللہ صبح دے وقت دے اندر توارے بہت سارے غلام توارے آس پاس ہوندن بڑے خدمتگار ہوندن موقع نہیں ملدا خدمت کرن دا اس واسطے اس موقع نو وقت نو غنیمت سمجھیے پانی دا برتن لے آیا اس نو چھپایا ہویا ہے ٹھنڈا پانی آ میں کہ کچھ تھوڑا جہا گرم ہو جاوے اس واسطے بغل دے اندر چھپایا ہویا ہے یا رسول اللہ اے پانی لے آیا تواڈی خدمت واسطے ایں دے نال وضو بھی کرنا ہے اور ان دے نال قضاء حاجت دا استنجا بھی فرماونا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لوٹا لے آئے کروا بدنا لے آئے واپس گئے قضاء حاجت کی دی ود آ کے ربیہ نو پکڑایا ہے ول اللہ دا پیارا پیغمبر وضو کر رہے ہے ربیہ پانی پیا سکتا ہے اسے دوران اللہ دے پیغمبر مسکرا رہے ہیں ربیہ رومن لگے اللہ ربیہ رومن لگے اللہ دے پیارے پیغمبر فرمایا ربیہ سلمہ شئتا ربیہ مگ کے منگنے اور ربیہ دل دے اندر سجیندہ کھلے آدھے اگر انہوں آکھاں کہ میں نو اولاد مل جاوے اندی اپنا عائشہ بھی اولاد تو جھولی ہوندی بھی خالی اے تا انہوں اولاد نہیں دیوا سکیا مینوں کی دلے دے سکدے ہن انہوں آکھاں میرے پڑھولے دے اندر میرے گھر دے دانے دا ٹک لگ جاوے اے آپ 7 دن چولہے جاگ نہیں بلدی دل دے اندر خیال آندیاں دنیا تو خیال اٹھے تے عرشاں تے لگا گیا ہے اتے پاسے جنت دے اندر خیال پہنچے ہے حضرت ربیہ دے یا رسول اللہ دنیا دی کوئی شے نہیں منگدا ایک کوئی سوال ہے اللہ کرے یہ بھی نصیب کر دے دے اللہ ہاں ایک کوئی سوال ہے اللہ دے رسول اللہ جنت دے اندر توانو جڑا محل دیونا ہے نا او سارے مقام تے محل نالوں تے اچا ہونا ہے تے بہت اچا ہونا ہے یا رسول اللہ وقت جنت دے اندر سانو بھی مقام ملنا تے آئے نا اے تے مومن تے امید ہے نا صحابی رسولہ دے اللہ دے رسول میں اے چاہنا کہ میرا گھر میرا مکان تے میرا جھوپڑا اللہ جنت دے اندر اس جا دے اتے بڑھاوے جڑے جگہ دے اتے تیرے محل دیاں سیڑھیاں چڑھ دیاں ہاں جتو تو لاندہ چڑھ دے نا یا رسول اللہ جتو تو سی اتے جاونا ہے تے وقت تلے آونا ہے ربیہ اے کیوں بیا کر دے ربیہ دے یا رسول اللہ اور نہیں تدیدار محمد دے ہوندہ رانے نا ہاں اللہ جنت دی کانت دے بہا چھٹے پر محمد لکھائی رکھے اللہ اکبر اے ہے تمنا اللہ دے رسول دے صحابی دی یہ تمنا دل دے اندر رکھ اور نیک عمل کر عقیدہ بڑھا کہ اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں کوئی سجدیاں دے لائق نہیں کوئی نظر و نیاز دے لائق نہیں
عقیدہ توحید تے ایمان تے عمل صالح تو کر اللہ فرشتیاں نو تیریاں سواریاں نہ بنایا فرشتے تیریاں سواریاں بڑھ سن تو نہ دے اتے سوار ہو کے تے جنت جا سیں اللہ اکبر ایڈے وڈے پروٹوکول نال اللہ جنت نہ لے گیا تے محمد دا خدا نہ اللہ تعالی عمل دی توفیق بخشے سبحان